ताई मैं आख्या करा के घर लौटा ना जान देना कोई तुमसे सीख ले, घर लौटा ना जान देना कोई तुमसे सीख ले, जान आलम हो पिता है खानदान आल बैत। अज जेड़ा तेन कवे हुसैन करीम ने कुरान का दामन छड़ दिता, बेसब्री की मर्जी आके अल्लाह नु शिकवे कीते मेरे को अकबर लंदे, खुदा की कसम मेरे दोस्ता सही से आगे गल नहीं कर रहा, सही गल हुसैन दे नाना जान दिए जो कुरमा कुरान फरमांदा गया हुसैन करके दिखांदा गया, जेड़े हुसैन शहीद हो के भी कुरान नालों जुदा नहीं हो तो जिंदगी किस तरह इबन आसाक ने दीगर किताबों ने लिखा अमर इबन मिनहाज की रिवायत देना कि जब शहादा करबला के सर लेदियां ते चार के शाम दे बाजार चो गुजारे जहने एक मकान विच एक आदमी कुरान पढ़ रहा, कुरान की तिलावत कर रहा, सूरह काफ की आयत पढ़ रहा, इन्ना असहाबल काफे पर रकीम कानू मिन आयातना बगावत करके निकले, शिरक की बस्ती चो निकले, जुलम की बस्ती चो निकले, अल्लाह पाक की रजावत से ग्रां चो निकले, अगे कार जाके सह पे रब सवा दिते 309 साल करामत के तौर से आवाज निकली, इन्ना कदरी बहानी आ जब मिलो ऐ लोग उन्होंने वाक्य भी अजीब लिख उन्होंने मैंने नाने की उम्मत ने कतल करके नेजे ते चढ़ाया, मेरा कतल होना भी अजीब है, मेरा नेजे ते चढ़ना भी अजीब है। करामत इमामी अली मकाम के खरे पास की आवाज आई है और उलमा ने कहा इसका मतलब ऐसी गोया हुसैन करीम जी करामत दस रही थी लोगों, मेरे नाना का काम कहता है शहीद मुर्दा नहीं जिंदा ने, आज करामत आंदा है बोल के दस रहे हैं जो कुछ कुरान ने कहा है, मैं हुसैन अमली तफसीर पेश कर रहा बात साढ़े खुतबाबी नाखान भी पढ़ते ने इमाम अली मकाम ने नेजे से कुरान पढ़िया, कुरान की रिवायत कोई भी नहीं चिराई मिली, इस जिम्मेदारी ना मैं गल कर रहे कोई मोतबर रिवायत नहीं कि आपने कुरानी अल्फाज की तिलावत की हो, अलबत्ता कुरान की तशरीह अंदर और तफसीर अंदर करामत के तौर पर ऐ वाकया मिलता है, तो मैं गल नहीं कर रहा मेरा भी जेड़ा नेजे से चढ़ के भी कुरान नु नहीं भूलिया आखो जिंदगी अंदर भी भूल सकता नहीं, ताई कहता इसकी बड़ी प्यार गल करके कहता है कि शब्बीर से रग रग विच साईं कुरान रचिया होया सी, सर नेजे चढ़िया होया सी, कुरान दी कर तफसीर गया हो गया सुन सुभान अल्लाह। मेरे दोस्तों मेहनत की कर रहे हैं, मेरे आका ने फरमाया फलैया तफर्रका, मेरे अहले बैत और कुरान कभी जुदा, आज अगर कोई सैयदों के आले रसूलों के कुरान वाले अकीदियां नु छोड़ जावे तो उसने आले नबी होना हक अदा नहीं किया,
उनको गलत समझ आई कोई नहीं है, तुम सुर भी लाए थे बस। आज अगर कोई दादा दीदा आदमी का ना खेल सही कर लो, मैं कामन तो बख्शवाल है उनका, उसको पहले पूछो कुरान ना तेरा कर लो है। نبی پاک نے فرمایا میرے آل بیت قرآن نالو جدا نہیں ہوں گے، جی تو آل رسول سے تیرا کردار وہ چہرہ دیکھو قرآن کے مطابق ہے، امن قرآن کے مطابق ہے کہ جی کدی نماز نیڑے نہ لگا ہوے، وضو کدی کیتا نہ ہوے، ننگ دھڑنگ مست ملنگ ہوے، اس سے بڑی پہنچی ہوئی سرکار ہے، پندرہ انگلیاں بھی چلے پائے ساتھ بڑی جی پہنچی ہوئی سرکار ہے۔ اے نہیں پتا بھی چلے پونا کوئی بزرگی نہیں، بزرگی یہ مدینے والے کی کتاب ہے، خدا کی قسم۔ اور یاد رکھو سارے سنی آدمی کہیں مسئلہ پتا نہیں ہوں گا، یہ نادانی دے اندر لوہے کے چھلے دیں گے، تانبے دے دیں گے۔ یاد رکھو مرد واسطے ساری باتاں حرام نے سوائے ایک چاندی دے چھلے، کتنے چاندی کا چھلا، وہ بھی ایک اور وہ بھی تھیوے سمیت ساڑھے چار ماشا وزن، اس کو علاوہ مرد واسطے کوئی زیور، کوئی زنجیری، سارے جوان آج کل سونے کی زنجیریاں بنا کے گلے پائی ہوئی اور کے اور رہے ناخان بھی پائی ہوئی، تو اسی اتنے نوٹ مار دے شاوا چنگا چیز سے آرام کام سیتی کرنا یہ کر دے تو سمجھ آ رہی ہے جو نہیں آ رہی ہے ہم تو میں نے پتا کچھ ناراض کی ہونا مولوی صاحب سامنے انگوٹھا تنگ کر دے نمانا مولوی نماز پڑھاوے انگوٹھا زمین پہ چال آوے تیرا تباہ گھر آنے مولوی مولوی سیدے دیے ہیں کہ پیر چال ہے چنا کے غلط کی قصد نہیں کرنا چاہیے مولوی غلط کام کرا کہ تو غلط ہوں پر مولوی دی انگوٹھے کی ویکھن والے نا خان دے گلے جو سونے دی پین او زنجیر کو نہیں نظر آنے ان چھلے پائے اور تازہ داڑی من کے سٹیج پہ آج نہ پھر رسول پڑھ رہا تے پڑھتا پیا مدینے والے کہ میری جان بھی قربان، انہوں نے کوئی شرم نہیں ہوں دی داڑی نہیں رکھ سکتا کہ جان قربان کر، لیکن تو سنی داد بھی دین دے ہو تے امداد بھی دین دے ہو، یہ تاں سارے کام ہوئے تو اس گناہ شامل ہو تے جی تسی امداد سے داد بند کر دے ہو تے خدا بھی قسم ہے انسان بڑھ رہے ہیں ان جڑے جا کر شہادتاں فرضی تے غلط پڑ دین تسی انہاں نوں دبا کے نوٹ دین دیو انہاں کوئی نہیں چھوڑنی تے جے تسی یہ داد تے امداد چھڑ دیو تو انہاں بھی قرآن حدیث سے آ جان، کوئی نہیں سمجھ آئی؟ چلو تہاڈی مرضی بار میں گل لے کر میرا ویر میں امام نے شہادت تو بعد کربلا تے کربلا تو بعد شام دے بازار اندر میزے تے سر چڑھا کے جڑا حسین نانا دا قرآن نہیں بھولیا بولو زندگی اندر بھول سکدا اتنا مسئلہ آ گیا سمجھ کہ نہیں آیا؟ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة، ایمان والے ہو مشکل وقت آوے مشکل مرحلہ آوے صبر کا دامن بھی نہیں چھوڑنا نماز کا دامن بھی نہیں چھوڑنا، ارے میرے بھائی اساڈے گھر سے بندہ بیمار ہوئے تو نماز گئی، بندہ اسپتال لے جانا نماز گئی، تھوڑی جی مزدوری بن گئی اور جی پتہ ہی نہیں لگا آزان بھی ہو گئی ہے، جی شادی کا ڈھول اٹھے ہوئے بس ان بھی آزان نہیں سنیں گی، اور تیری میری زمین سن نماز بھلا گئی، حسین کریم مدینہ چھٹ گیا مکہ چھٹ گیا کوفہ کے راستے میں اللہ کی قسم نماز سے درکنار حسین سے جماعت ہی نہیں بھلائی، بولو جماعت جدو حضرت امام رستے وچ نے اگو ہر بن جدید آ گیا، ہر بن جدید عبید اللہ بن زیاد کی طرف کو فوج کا کمانڈر سے 1000 بندہ لائے گیا امام حسین گرفتار کرن یا روکن والا ملیا، باقی تفصیل میں نہیں جانتا میں اپنے موجود گل کر رہے امام جماعت نہیں بول میرے بھائی انہوں نے ان تو بعد تھوڑی دیر بعد جب ظہر کا ٹائم ہو گیا امام علی مقام نے اپنے قافلے کے ایک بندے نو آکھیا آزان پڑھو، انہوں نے آزان پڑھی سنتا پڑھ لئی ہے امام صاحب نے فرمایا ہر چلو پوچھو نماز وکری پڑھے گا یا سارے نال پڑھے گا، میرا ویر ہر حکومتی بندہ حکومت کی تنخواہ لینا عبید اللہ بن زیاد کی فوج کا کمانڈر آ چاہیتا دنیا وکرے پڑھتا لیکن قسمت ساتھ دے گئی، تھوڑی دیر بعد سوچ کے آتا حسین میں نے پڑھے تھے وکری چاہیے کہ میں فوج کا کمانڈر ہاں پر میں نے شرم مان لی ہے نبی کا نواز نہ ہوئے میں وکری پڑھا میرے بندے کی نماز تیرے مکری پڑھن گے،
میں چل کے بولتا ہوں تو سمجھنا تھا نہیں لیکن تم سمجھ آ رہی ہے نا. ایک دفعہ میں آ کے بھائی بولتے نہیں ہو ایک ڈاکٹر لگا مگر سب ٹھیک ہے میں کر لیتا ہوں. میں عرض کر رہے ہیں میرے بھائی توجہ توجہ امام علی مقام نو ہور کہن لگا میں شرم آندی ہے رسول موجود ہوے اسی وکری نماز کریے پڑھیے میرے بندے تواڈے نال نماز پڑھن گے میرا پیر میں آقا اونوں یہی عقیدت کم دے گئی یہی قسمت کو بھی سوار گئی جدو جنگ ہوئی حضرت ہور نو پتہ لگا اے نا ظالما میرے کول حسین میدان اندر آیا اگے اگے کہن لگا حسین تو کریم ابن کریم میں مجرم میں تیرا بڑا مجرم تانوں اس کر بنا میدان اندر لے آن والا میں ہاں لیکن میں خدا کی قسم جا کے کہنا میں پتا نہ انہاں ظالماں میں دھوکے وچ رکھیا حسین میں مجرم معافی چاہنا میں امید کردا تسی میں خالی نہیں لوٹاؤ گے. میرے بھائی اے ہے قرآن قرآن کہندا ہے ادفع بالتی ہی احسن فاذا الذی بینك وبینه عداوة کأنه ولی حمیم. اگر تھوڑے نال کوئی برائی کرے برائی دا جواب برائی نال نہ دیو برائی دا جواب چنگیائی نال دیو. ایک بندے آکھیا بہت پاک نو جناب فلانا بندہ میں بڑا تنگ کردا میں کی کراں فرمایا او برائی کردا ہے تو چنگیائی کر. آکھن لگا حضور دی برائیاں اتنیاں زیادہ نے میں گوارا نہ کر سکدا. فرمایا بچے دس جے سارے کنڈے پھیلاون لگ پاؤ تے دنیا کھندیاں نال بھر جائے گی. کوئی پھول پھیلاون والا بھی ہونا چاہیے جیڑا برائی تو بعد اچھائی کردا او رحمت دے پھل تقسیم کردا. میرا بھائی اپنے معاشرے نو اگر پرسکون بنانا چاہنا عادت بنا لے لوکاں نو معاف کرنا لوکاں نو درگزر کرنا. اللہ دی قسم میں میرے سونے نبی فرمایا اج تو بندیاں نو معاف کر کل سونا رب تین معاف کر دے گا. امام علی مقام نے فرمایا اے ہور تین پتا ہے تو سوال پڑھ کے میرے دروازے تے آیا معافی چاہنا تے تین پتا ہے ساڈے دروازے تو خالی واپس نہیں گیا. میں اس سخی دا نواسا جس کدی سوالی واپس نہیں کیتا اے ہور جا سا تین معاف کیتا. جب معافی ملی ہور اپنی سواری نو ایدی لائی آکے امام دے لشکر اندر مل گیا. میرا بھی تھوڑی دیر بعد مقدر نے فیصلہ کر دیتا یزید دے حمایتی جہنم دا سامان کر رہے لے ہور شہادت پا کے جنت دے دروازے تے پہنچ گیا ہور کو جنت بھی ملی او جے شہادت بھی ملا ایک نظر میں شاہ نے قطرے کو دریا کر دیا. میں گل کر رہا تھا میرا ویر امام نماز چھوڑ کے جماعت بھی نہیں بھولے. بولو جماعت بھی ایمان نہ دسو اج اسی بھی جماعت یاد رکھتے ہیں. بہت سارے بندے نمازی ہیں جماعت کا خیال نہیں کرتے. گھر پڑ لی مسیحی آیا پانچ منٹ دن سوچیا پنج منٹ میں موٹر ریٹ پہنچ پڑا. یہ نہیں پتا یہ ساری مجبوریاں رہ جانے جب ملک موت سیر پہ آ جائے. آج نماز کا انتظار کریں گا اللہ کی قسم جتنی دیر مسجد دے اندر جماعت دے انتظار اندر بنے گا میرے رحمت والے نبی نے فرمایا اینا سمجھ میرا ٹائم لگایا گیا اے وقت دی عبادت لکھیا گیا. میرے بھائی اللہ پاک دے قرآن نے کہا نماز دا دامن نہیں چھوڑنا صبر دا دامن نہیں چھوڑنا. امام نے صبر دا دامن بھی نہیں چھوڑیا نماز دا دامن بھی نہیں چھوڑیا. کتنے مشکل حالات اندر امام علی مقام سے دس محرم الحرام نو زہر دی نماز آئی صبح تو لے کے زہر تک جنگ جاری ہے. میرا ویر سن تھوڑی جی پریشانی ہوئے نماز بھول جاندی ہے امام دیا پریشانیاں دا اندازہ لگا لے. وفادار قربان ہو رہے نے جان نثار مری رہے نے بچے قربان ہو رہے نے بھائی جدا دے رہے نے اکھاں دے نور اللہ دے نام تے قربان ہو رہے نے. ارے فجر تو لے کے پیشی تک امام علی مقام سارے حالات دی نگرانی کر رہے نے. لیکن ویکھیا سایا ڈل گیا خیال آیا میرے نانا دا قرآن کہندا ہے آکے مصر لا تل دنوک شمس سورج ڈل جاوے نماز پڑھو. نماز دا خیال آیا سوچیا کس طرح پڑھا عرض کیتی میرے مولا